سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. معزز حاضرین سامعین، بزرگوں، عزیزوں، بھائیوں، محض مخلص مسلم دوستوں، السلام علیکم. اللہ جل جلالہ دا بے عدد بے مدد بے شمار بار شکر ہے، جس ذات لا ریب بے عیب نے اساں تساں کام یا نام دے خستہ شکستہ قسم دے مسلمانوں کو پھر ایک مرتبہ اپنی توفیق دے نال مل بیٹھنا نصیب فرمایا ہے. امت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا دہاں جہانہ وچ کامیاب تھیواں دا جہا قانون اللہ سائیں نے بنایا ہے، بڑا آسان تے سوکھا تے سہل قانون ہے. یہ جیاں آسانیاں تے سوکھیائیاں کشادگیاں کہیں پیغمبر دی امت کو نصیب نہیں تھیاں. جتنیاں آسانیاں فراوانیاں شادمانیاں مبارکاں تے رحمتاں تے برکتاں حضرت محمد مصطفیٰ دی امت کو نصیب تھیاں، یہ مثال پہلے انبیاء دی امتوں وچ کائے نہیں. معلوم یہ تھیندا کہ حضرت رسول عربی صلی اللہ علیہ وسلم دے دور نبوت وچ اللہ سائیں اپنی رحمت دے دور چلا دیتے، اتنے پائپ لا دیتے اپنی رحمت دے جو کوئی بندہ بھی اس امت دا اللہ پاک دی رحمت کو لو خالی نہیں. ول ایک قانون ہے کہ جدہ کوئی چیز بڑی سستی تے عام تھی ونجے ان دی قیمت گھٹ ویندی ہے. اس امت دے اتے اللہ دیاں رحمتاں بڑیاں عام تھیاں، برکتاں بڑیاں سستیاں تھیاں، اتنیاں کہ جدہ ہوں جماعت دی تاریخ دو آدمی دیکھے جڑی جماعت اللہ کے رسول تیار کیتی ہے صحابہ کرام، معلوم تھیندا ہے اللہ دیا رحمتاں تے برکتاں دے دھوتن واہ پیر نہ دوتے بکی کی دہو نہیں سگی اللہ دی رحمت. مگر چونکہ قانون ہے کہ اللہ دی رحمت تے برکت تے اللہ دی دتی ہوئی او امان بہت سستی تھی گئی، اس واسطے اس امت دے بندے ان دی قیمت گھٹا چھوڑی. قانون میں نہیں من اشتہر قل قدرہ، جڑی چیز بہت مشہور تھی ونجے تے عام تھی ونجے سستی تھی ونجے ان دی قیمت گھٹ لیندی. رحمت عام تا اللہ سائیں کیتی ہے جو اے امت کدائی اجڑے نہ تے ہمیشہ وسدی رہے. مگر جڑا امت نے اللہ دی اس رحمت دی قیمت گھٹا چھوڑی،
ول اے بجائے وسن دے اے امت اجاڑے تے شروع تھی گئی. ہون اتنا اجاڑ ہے اس امت دے اندر جو کہیں بندے دے دل چ چین تے سکھ تے اطمینان یہ کائے نہیں. کہیں دے مال دے اندر برکت نہیں رہی، کہیں دے گھر دے اندر دین دی رحمت نہیں رہی. ہر بندہ پریشان ہے، یا وہ کو جان دا فکر ہے یا مال دا فکر ہے. ایمان والا مسئلہ تے ایمان دے سوچ والا مسئلہ بالکل ختم تھی گیا ہے. حالانکہ ایمان ہائی یمان تے یمان سبے دن برکت کو اللہ نے ایمان رکھے ہی تہی ہائی تاکہ بندے دے گھر وچ برکت کڑاہی خالی تھی نہیں. مگر آج وہ برکت سارے گھر چکائے نہیں. دلان دے اندر سکون تے چین کوئی نہیں، امن دی زندگی کوئی نہیں. ہر بندہ بے چین تے غم تے ہم تے تم تے سم نال ملوم تھیندا ہے. حالانکہ امت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا مقام اتنا بلند ہے جو اللہ سائیں نے معلوم ہوتا ہے ساریاں رحمتاں تے برکتاں تے نوازشاں اللہ نے اسے امت دے حصے چ رکھیاں. تساں اندازہ لگاؤ بھائی قرآن مقدس آتا ہے کہ وہ بھی امتی ہیں میرے محمد پاک دے جڑے نیندر کریں دے پے ہون تے اللہ عرشا تو انہاں دے اوتے درود و سلام بھی دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. عقل آدمی دا پھٹدا ہے تے ایک ہی ہو جیا رنگ دا کٹ کالا، زبان دا چچرا، اکھی چھوٹیاں، ہوٹھ موٹے، دلو ننگا، پیرو رہنا، سرو ننگا، 7-8 دہاڑیاں دا بھوکا بھانا. تو یہ بھوکے پیٹ نال جو سم گیا ہے تے اللہ تو آدھا میرا پیغمبر الذی یصلی علیکم و ملائکتہ پیتا نیندر کریں دا ریت دے اتے مگر میں یہ دے اتے درود و سلام بھیجے لگا. معلوم ہوتا ہے اج اساڈے اتے درود و سلام دے بجائے اللہ دے غضب دے برود آندے پے. درود دی بجائے برود، سلام دی بجائے اللہ دا عذاب. سکھ نہیں، چین نہیں، برکت نہیں، رحمت نہیں، اتفاق نہیں، بندہ بندے کو کھاندا پیا. اللہ اللہ. حالانکہ اس امت دی کامیابی واسطے جتنا سوکھا تے کھلا قانون اللہ پاک بنایا ہے، اللہ دا قرآن گواہ ہے، اللہ دی ذات گواہ ہے، اللہ دے رسول دی سنت گواہ ہے کہ یہ ہو جیا سوکھا انتظام اللہ کہیں پیغمبر دی امت کو نہیں لکھتا. آج ایک بندہ کہیں کو اگر ملے تو سینے نال سینہ مشکل لیندا ہے تے جو لاوے صحیح تے ایک دوجے دے سینے چوں بھا نکل دی معلوم ہوندی ٹھردا کہندا نہیں. ہاں یہ ہے کہ کہیں محمد پاک جدا نبوت تے رسالت دا اعلان کیتا ہے، اللہ دا رسول اپنے غلاماں کو چھڈ کے آدھا آوا بلالا بھج کے آ جی. 2 قدم اگاں آپ تردہ نبی سائیں ادو بلال بھج کے آیا. نبی سائیں آدھا میرے سینے نال لگون میرا ہاتھ ٹھار وجے. وہ بلال جہے دے ملن نال جیندا ہاتھ ٹھرے معلوم ہوتا سینے چ ایمان کھلائے تاں ٹھردا پیا. اج دل تے سینے چونکہ ایمان کو خالی ہیں. ایمان ہوئے تا یومن ہوندا ہے، یومن ہوئے تا برکت ہوندی ہے، ایمان ہوئے تا اللہ دی امان ہوندی ہے. نہ اتوں اللہ دی امان پہ آندی ہے نہ دل وچ کو برکت ہے. اس واسطے بجائے ٹھرن دے ہاں سڑ دے تا ہن اج ٹھر دے نہیں. بدماش بدماش کو ملے ول بھی اٹھر سن کھڑے
مسلمان کو ملے تو ہاں ٹھردا کہ نہیں. اللہ پاک دا اللہ کے رسول نے دعا کی ہے یا اللہ میری امت جڑی ہے نا آپس نہ پھیرے. میری یہ دعا ہے کہ اتنا لمبا چیر دعا کیتی رکھی جو پچھو صحابی ایک آیا تو وہ صحابی پچھو باہے تھیا تو رومن باہے تھیا. نبی صاحب کو سجدے چ پایا روے بیٹھا پئی کائی شے نہیں پئی ہلدی حرکت کریں دی. نبی صاحب دی شک نہیں سجدے دے وچ اللہ دا نبی فوت تھی گیا. بڑی دیر دے بعد جڑے ویلے اٹھے نبی صاحب تے رو رو کے اتھا داغ پائے گئے ہیں واڑیاں پائے گئی محمد سونے کو. صحابی پوچھا خوش ہو کے بھجتے من ڈھٹا مہر نبوت دی چمیوں سے نبی سائیں دی داڑھی مبارک بوسا دے رہے. نبی سائیں دیا زلفاں چمنے اگو پیچھے بھجے. نبی سائیں فرمایا خیر ہے کہ یا رسول اللہ میرے بھانے تو تسا آج غل نوے سے زندہ تھے پائے. اتنی دیر میں بیٹھا رہا میرے کو تو خطرہ پایا گیا. خشیت ان یتوفاہ اللہ تعالی ایویں تو ابھی ہر وجود چپ کر کے پیا ہاں جو میں سمجھا جی میت نہیں حرکت کر سکتا ان محمد سونے کا وجود ہی حرکت نہیں پیا کرے گا. لہذا میں تو سمجھے ہم کہ کدھر فوت ہو گئے تو تم ول اٹھے بیٹھے ہوئے. میرے کو تو یہ خوشی ہے جو شکر ہے اللہ دا رسول جڑا جی دیا جی دیا ول ایک بار دیکھ گیا. نبی سائیں تو پوچھا صحابی نے یا رسول اللہ یہ بہو روندے رہے ہوئے سجدے چ. نبی پاک فرمایا روندا رہا یا رکھے دو ترائے دوئیں منگیاں ہیں ایک دعا تے آ کے اڑ گیا معاملہ تے اللہ سائیں آخیا میں اے قبول نہیں کرے گا. اور ساری دعائیں قبول کی گئی. ایک دعا دا نمبر آیا تے اللہ پاک آخیا اکا نم قبول کرے گا. اے دعائی آئی میں آخیا اللہ سائیں میری امت آٹا سچ نہ بھیڑے. اللہ فرمایا میں اے نہیں منے گا یہ آپ نہ بھیڑ انتوال امتحان کیا ول قرآن میں کس واسطے بھیجا ہے مت رسول کو کیوں بھیجا ہے. رسول کو تو قرآن کو تو اسی واسطے بھیجا ہے کہ ان اعتبار کر کے تے آپ ہکو بکو ٹھیک رہ ون اور قرآن دے آن کا فائدہ کیا ہے. میرا پیغمبر میں یہ دعا قبول نہیں کرے گا تو ول صحابی آتا یا رسول اللہ کوئی صورت ہے صحیح اتفاق دی امت دی. نبی صحیح فرمایا ہاں اتفاق دی صورت یہ ہے جو اللہ پاک نے قانون بنا دیتا ہے کہ سارے 14 طبقہ دی کائنات نالو بندہ وکھرا تھی ونجے مگر محمد دی زبان تے بے اعتباری نہ کرے. جتھا میں محمد دی زبان ہل چکی ہے اٹھائی مومن آدمی دے دل دی مشین یہ سمجھو چل چکی ہے. تے ول اللہ پاک نے یہ قانون بنایا ہے جدا اے امت محمد پاک دی زبان تے اعتبار کیتی رکھ سی اللہ انہاں کو آپس وچ بھیڑ نہ دے سی. کیونکہ جہاں کچھ محمد سونے دی زبان چ نکلنا ہے انہاں ہر کہیں اپنے دل چ اوہو کچھ پاونا ہے. زباناں مختلف ہو سن تے دل چ مواد ہکو ہو سی غذا ہکا ہو سی دل دی تے جتھا ہکا غذا دل دی ہوے اتھا بندہ بندے نال بھیڑ لڑ نہیں سکدا. گر لتھا اس گل دا کہ بندہ اگر چاہے کہ ساریاں برکتاں اللہ دیاں نصیب تھی وین تو ہر زبان تے ہر بیان کو پھر ونجے محمد دی زبان تے بیان تو نہ پھیرے صلی اللہ علیہ نہ آوے نبی سائیں تے ایک بار آکھ لیا کرو صلی اللہ علیہ وسلم. ایک دفعہ آخر نال 80 سال دی عبادت دا ثواب ملتا ہے. صلی اللہ علیہ وسلم میرے اسے گئی آخر چکرو صلی اللہ علیہ وسلم. میں بولا تو تقریر چکے بیٹھا اس واسطے میرے اسے گئی آخر چکرو صلی اللہ علیہ وسلم. نبی سائیں دی زبان تے اعتبار کرنا اس جی نیکی کا ہی نہیں اس جی ایمان کو کیوں جو اللہ پاک نے
حضرت نبی سائی دی زبان کو قرآن بنایا. کیا بنایا؟ قرآن جو نازل تھیا ہے اللہ سائیوں کو قرآن آکھانے نہیں دیتا جو تھوڑی محمد دی زبان نال پرواہ نہیں دیتا. گویا قرآن کو قرآن دا معنی ہے بہو پڑھیا ہوا. قرآن دا کیا معنی ہے؟ اللہ فرماندا ہے بہو پڑھیا تو میرے محمد پڑھیا ہے. اس واسطے ان کو قرآن آتے. محمد دی اپنی زبان بھی قرآن دے نال تے قرآن والی زبان ہی قرآن دے نال. او رحمان ہے اوندا اے قرآن ہے تے اوندا اے جوان ہے. جوان دی شان ہے جو اندے پیچھے سارا جہان ہے. سارا جہان ہے تو بن گیا وہ ایمان ہے. یہ ایمان ہو گیا تو صحیح معنی چ انسان ہے. انسان ہے تو اللہ دا اعلان ہے. کیڑا؟ علم القرآن. اللہ دا اعلان یا جے محمد دی زبان سیکھنی ہی تو ول ساری کتابوں کو چھوڑ دے اللہ دے قرآن دے خلاف نہ پیا کرے. نعرہ تکبیر. محمد سونے دی زبان اصل اللہ دا قرآن ہے. تا اللہ فرمایا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ. فَأْتُوا بِسُورَةٍ. دو چیزاں دا چیلنج میں دے رہا تک دنیا والو. فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ. اے قرآن پاک دی سورت ایک سورت قرآن پاک دی اندے نال دی سورت تساں کوئی گھننا ہو مگر من مثلہ جیو جیا میرا پڑھولا پڑھدا کھڑا ہے اندے نال دا پڑھولا گھننا ہو. میرا پڑھن والا محمد جوان اندی بنائی زبان میں قرآن ہوں دو چیزاں دا مقابلہ ہو سی. قرآن دے نال دا قرآن گھننا ہو تے جوان دے نال دا جوان گھننا ہو. مگر سن گھنو لوکو اے قرآن ہوئے یا اے میرا جوان ہوئے. اے قرآن زبان زبان جوان جوان بیان بیان ایمان ایمان الوان اعلان عنوان عنوان اذان اذان اتقان. اللہ رحمان بھیجا قرآن بنایا جوان اندی زبان پیچھے جہان اے ساری شان یہ ایمان. سر گنو نہ ہمارے بزم خیال میں نہ دکان آجی نہ ساز میں ہوں میرے جہان چینا دوہاں دا نال دا کوئی نہیں. جنہیں جہان چ جوان تے قرآن دے نال دا کوئی نہیں. انہیں میری دکان چ قرآن تے جوان دا نال کوئی. نعرہ تکبیر. ہاں جو بیان دی ضرورت ہے تو میرے محمد دی زبان جی زبان کا ہی نہیں. یہ قرآن دی ضرورت ہے تو میرے محمد دی زبان جی زبان کا ہی نہیں. اس واسطے مولویاں کو چھوڑنا پوسی پیروں کو چھوڑنا پوسی میاں چھوٹیاں بڑیاں کو چھوڑنا پوسی حتیٰ کہ میرے 1,24,000 پیغمبر کو بھی چھوڑنا پوسی. کہیں سمجھ آ جی پوئی. زبان اتھا موسیٰ علیہ السلام دی بھی نہیں چل سکتی عیسیٰ علیہ السلام دی بھی نہیں چل سکتی. اور زبان چل سی تو میرے کلے جوان محمد رسول اللہ دی چل سی. بلکہ میرے پاک پیغمبر محمد رسول اللہ دے ہو دیا دوسرا کوئی پیغمبر آ ونے وہ پیغمبر دے دیکھن دی بھی اجازت نہیں. گل سمجھ آتی پہ
لوگوں کو مسئلہ دسی میں تو آخری یار ساڈے حضرت صاحب تو یہ منع آتے یہ نواں رفڑ کے دو گھٹی بیٹھا ہے آتے نا کلی پارٹی اگے تو ہو جائے کہیں نہ سے سنے یہ نئے آ کے ایک رفڑ پا دیتے حالانکہ آج تو 1500 سال پہلے اللہ پاک ہر شہر ٹوک کپ کے وہا دیتا ہے ایک زبان رکھی ہے محمد دی تو قرآن رکھا ہے اپنا نبی علیہ السلام فرما دیں لو کان موسیٰ حیا ما وسعہ الا اتباعی او لوگوں زبان پہ چل دیے میرے محمد رسول اللہ دی لو کان موسیٰ حیا جے اج ہوندا موسیٰ پیغمبر جیندا یہ کون پہ آتا ہے جے ہوندا اج موسیٰ علیہ السلام جیندا او موسیٰ پیغمبر جدیاں تعریفاں محمد اپنی زبان نال کریندا ہے اللہ دا پاک رسول پہ فرمائندا ہے میں بھی بڑیاں مصیبتاں بھوگیاں پر اللہ مہربانی کرے میرے موسیٰ پھرا تھے وَلَقَدْ أُوذِيَ أَكْثَرَ مِنْ ذَلِكَ فَصَبَرَ میرے نالوں زیادہ وہ تنگ کیتا گیا اللہ دے نام دے تے مگر صبر کر وکھایا ہے جڑے لو کان موسیٰ حیا ما وسعہ الا اتباعی اللہ دا پاک رسول آگئے او لوگو او ابو بکر صدیقہ او عمر فاروقہ او میری تیار کیتی ہوئی جماعت سن گنو لو کان موسیٰ حیا موسیٰ جیندہ تا کوئی نہیں پر جے جیندہ ہوندا جے جیندہ اللہ کا رسول اپنی زبان نال پہ فرماتا ہے جو موسیٰ جیندا بولو تو تواڈے ساڈے تو وچ پئے قبر دے نہیں پچھلے تھے کہ اللہ کے رسول کی زبان کے کھڑیا تھے جو موسیٰ جیندا وہ کئی سمجھ آتی پئی لو لو کان گل ہی بندے گھر ون کٹھے آئے ہو گل سمجھو تو صحیح لو کان موسیٰ حیا ما وسعہ الا اتباعی او لوگو جے موسیٰ پیغمبر اج جیندا ہوندا ہے تو کوئی نہ جے کر جیندا ہوندا موسیٰ پیغمبر تو قبر وچ نہ بیٹھا رہیا جے موسیٰ جیندا ہوندا اونٹڑیاں تے نہ چڑھیا ودا ہویا جے موسیٰ جیندا ہوندا اسماناں تے نہ ون بہیا جے موسیٰ جیندا ہوندا بیت اللہ دے طواف نہ کریا جے موسیٰ جیندا ہوندا اتباع میں اگوں ٹرا تے میرے پیچھے ودا ٹردا ہویا جی ابو بکر صدیق اور پیچھے ودا ٹردن عمر فاروق پیچھے ودا ٹردا او میرا موسیٰ پھرا پیغمبر میرے پیچھے ٹریا وکھریاں رہ کے نہیں گزار سکتا میں کنوں کیوں میری نبوت دا دور ہوئے میری نبوت دے دور دے اندر مت کہیں کو گنجائش رسول کو بھی نہیں جو کلہ بہ رہے ول جتھا میں رسا میری اتباع چ امتی بن کے میرے پیچھے ٹر سی ہو یہ اللہ دا بندہ تو مچائی وجہ جو ساڈے جڑے ہو چاچا آ کے پھتو مر گیا ہا جمعرات لگایا کہ نانی کو آیا ہے یہ پاگلیاں دی کھڈی نہیں جی بھی کچی تن توڑا آ کے آؤ سی یہ موت ہے ہاں یہ نہیں نانی بھاگو کو آئی سی تو نانی پھاپو کو آئی سی
اتنے کہیں کو نہیں آ سکتا اتنے تو جی اللہ پیغمبر موسیٰ علیہ السلام آندا ہی تو محمد کو لو آندا مگر اللہ دا رسول ما وسعه الا اتباعي لو بدا لكم موسیٰ اللہ دے پاک رسول مقبول با اصول ابو بطول حضرت محمد مقبول صلی اللہ علیہ وسلم فرماندے جے میاں سن لو اچھا چیت جنہیں ساری محفل لگی پئی ہے انہیں اچھا چیت محفل دے اندر لو بدا لکم موسیٰ جے موسیٰ علیہ السلام اچھا چیت آمن کہ سچی تے سونی زبان نال محمد سونا پہ آتا ہے تو کیڑا پھر اس کافر دا جڑا رسول دی زبان تے اعتبار اجنبی نہ کرے اللہ جی رسول جڑے رسول دی زبان تے اعتبار کیتے کھلا ہے اس رسول دی زبان تے اعتبار ملا نہ کرے پیر نہ کرے میں نہ کراں میرا باپ نہ کرے ہور وڈا کافر کے نو لندن چ خرید کرنا پوسی زبان جو چلنی ہے اس جہان تو صرف کلے محمد رسول اللہ جو چلنی گل سمجھا دے پہ حضرت ابو بکر صدیق پڑھے جھکا تے حضرت عمر پڑھے اچا اے آپت پائے جھگڑ ایک آکھے صدیق اکبر آکھے بھائی صاحب تھوڑا جہا مٹھا پڑھیا کر دوجے آدمی واسطے گھر بڑے شن بڑھ رہی ہے قرات ساکو بھول رہی ہے اپنی تہجد دے نفلاں دے وچ تو انج کر کے تے جرار کرے نہ قرات دا جو ساکو اپنا پڑھے بھول رہی ہے حضرت عمر آخیا بھائی صاحب تو تھوڑا جہا اچیرا چ پڑھیا کر نا نیچے جڑی چکی چلاونی ساکو چس رہی ہے نیچے جڑی خدا دی توحید دی چکی چلائی رکھنا ہے تو یہ جی جڑا شیطان ہے وہ تو سنگھ ناس مرے دا پلیت بھائی دیکھا کلاشن کو ہاتھ ہس کے کوئی نہ سنگھ کھلا آ کے وشواس سٹے کہ جڑا اچا کھلا پڑ دو تو دور پتہ لگتا ہے سجاگ کیا کرا وہ اپنی زبان نو حرکت پہ دینا ہے وہ اپنی زبان نو زبان اس دی بھی سونی ہے زبان اس دی بھی سونی ہے زبان اس دی بھی سچی ہے زبان اس دی بھی سچی ہے ایک محمد دی سچی آکھے ایک محمد دی کھبی آکھے ایک محمد دا سجا ڈولا ہے ایک کھبا ڈولا ہے محمد دے دو وزیر شمسین امرین کمرین بدرین تیرین عینین جنانین کتفین اسودین محمد پاک دے زمین دے وزیر زباناں دو دیا سچیاں مگر دوہے آکھ آکھ گھر لگے یار اے دسا جو تیری میری زبان تو گل نکل ہو گیا تو محمد دے آمن دے کیسے لوڑ ہے جلو میاں نہ تیری ہے نہ میری ہے جل سونے دی زبان کو ون کے پوچھوا ہو جو کیڑا چنگا ہے تے کیڑا نہیں چنگا تو چنگا ہے کہ میں چنگا میں ہولے پڑھنا کرا تو اچھی ڈنڈ گھٹ کے ماشاءاللہ پڑھتا ہے پوچھتے ہیں نبی سائیں کو لو گئے نبی پاک فرمایا اصابتا وہی صدیق سبحان اللہ تاں بھی ٹھیک کیتا ہے عمر تو بھی ٹھیک کیتا ہے مگر جو تواڈی گل اتھائی نے ٹھیک چ رکھا تو میں کہیں مرض دا علاج بن کے آیا اس واسطے تم اپنی زبان اپنی جگہ پہ رکھو ابو بکر تو تھوڑا جہا اچا پڑھیا کر عمر تو تھوڑا جہا جھکا پڑھیا کر نہ تیری زبان چلے نہ عمر بھی چلے چلے تو محمد رسول اللہ بھی چلے محمد کی زبان پاک کو سن کے ول کوئی ملا آکھے ایج نہیں کوئی پیر آکھے ایج نہیں کوئی نصاب والا آکھے ایج نہیں کوئی کتاب والا آکھے ایج نہیں اللہ فرماتا ہے انج آکھن والا کافر تا ہو سکتا ہے کدے مومن نہیں ہو سکتا مومن وہ ہے کہ محمد کی زبان چلے اندا دل آکھے بلے بلے ملو مدا اگے تیار کیا کرا محمد کی زبان واسطے لوگ آدھن سوچے پیا تے بندہ آدھن ایک گل کوڑی نہیں پر اے فٹ آندی ہے محمد تے محمد دی بات سنو تو سوچو
اور جنگی بات سن سوچ پہلے تے من بعد وچ محمد دی بات من پہلے تے سوچ پیچھے ایک کام بھی یہ دنیا دا بندہ چکرے دا اج اے بے برکتیاں تے لڑائیاں تے کون سرے تے چھلے مچھے وکھریاں مسیتاں وکھرے مدرسے بندیاں بازیاں فرقے بازیاں چھرکے بازیاں اے بدماشیاں نہ ہوندیاں ہر بندہ جے محمد دی زبان تے ایک چکرے دا برکتاں ماون نہا رحمتاں ماون نہا نوازشاں ماون نہا اللہ نے ایمان نہ رکھیا محمد دی زبان دا جتھے محمد دی زبان چل پئیے اٹھے تیرے دل دے ایمان دی کل حل پئیے اللہ پاک دی رحمت نال رل پئی سبحان اللہ سبحان اللہ ہر بندہ ڈیٹھ مسیت دی ڈیٹھ دی مسیت بنا کے وکھرا تھیا کھڑا ہے وہ اس نو کافر آدا ہے اس نو کافر آدا ہے معلوم ہوندا محمد دی زبان دے اتفاق کہنے کیتا ورنہ زبان محمد دی تا لڑیا کو ملاون واسطے آئیے پھٹیاں کو ملاون واسطے آئیے ٹوٹیاں کو جوڑن واسطے آئیے معلوم ہوندا ہے کوئی ملنگا دے پیچھے لگ پیا ہے کوئی اپنے پیر دی کتاباں پیچھے لگ پیا ہے کوئی اپنے ملا دی وصیت تے پیچھے لگ پیا ہے کوئی اپنی دھڑے پیچھے کوئی پارٹی پیچھے کوئی مردیاں پیچھے کوئی توڑو اوڑو پیچھے کوئی چنچل پیچھے کاش کے دنیا اگر محمد دی زبان تے ایک اچ کرے دی جی محمد دی زبان ایک کا ہی ان امت بھی ایک ہو گیا اللہ اللہ دے پاک پیغمبر داتا اللہ صحیح قانون بنا دیتا ساری اللہ دیا امانہ گھننیاں ہوئیں تو محمد صلی دی زبان کو قابو رکھ اللہ تو جنہ لوگاں جوگ بٹھی ہے جنہ ڈٹھا ہے جو محمد دی زبان ساری برکتیں ہیں اللہ جاندا ہے نہ اپنا گھر سڑن دیتا ہے مگر محمد دی زبان تو پیچھا نہیں ہٹے بھا لگ گئی ہے اطلاع مل گئی ہے تیرے گھر کو بھا لگی کھڑی ہے اگو بیٹھا ہے بندہ وال اچا کر کے وہ تیرا گھر سڑدا پیا والا دا وہ اللہ دا بانا تیرا ایک بچہ ہی سڑ گیا ہے وہ دھر محمد دے مٹھے تو محمد دی محفل چ بیٹھا محمد اجازت نہ دے سارا کلت سڑ ونجے کدا ہی زبان محمد تو بغیر نہ دے اب دن کون کرے گا محمد دی زبان قرآن تا موجود ہے وہ قرآن والی زبان دے مطابق کون پہ چلتا کیڑا بد نصیب گھر ہے جن کے گھر ٹی وی نہیں لگا کھڑا ہے تو کنجر تے نٹ تے بھنڈ تے ننگے ناچ تے تھیاں بھیڑے میں دکھاونا تے آپ دیکھنا یہ ایک کافر نہیں تو کدھوں کافر لندن چ مول کھیلنا پوسی تے کو کہے اچھا جی تو مسلمان ہے اللہ کیس اور کوئی نہیں کریں دا یہ کیس کریں دا ہے کہ تو ہر چیز تے اعتبار کیتا ہے وہ کنجرا تو کنجری تے اعتبار کیتا ہے میرے محمد کی زبان تے اعتبار نہیں کیتا تو کی آخے کہ میں مسلمان ہوں کیسے سمجھ آتی بھائی کوئی نہ بھلے اٹھی کھڑا میں یہ قرآن ہے محمد کی زبان تو محمد کی زبان بولیں گی وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ کہ لوگ او بھی ہیں جڑے یشتری لہو الحدیث کھیڈ دیاں کہانیاں کھیڈ تے قصے کہانیاں کھیڈ تے تھمچڑے تے ننگ راگ دانیاں خرید کریں دے ہیں پیسے میرے دیتے ہوئے نال گل کریں دن میں قانون بنایا پیسے میری نعمت دا شکریہ ادا کر اس نے بجائے شکر دے گانے بجانے خرید کر کے کنجر خرید کر لین وہ جڑا کنجرا کو خرید کر کے اپنے گھر وچ نچیندا ہے پیسے بھر کے نعمت اللہ دی دتی ہوئی
اللہ پیسے تے کو حرام دا اس واسطے تا نہ دیتے جو تو حرام کاری دوتے میری نعمت کو خرچ کرے. وہ اللہ دی نعمت نال اللہ دے دشمنوں کو خرید کیتا ہی والا اپنے گھراں دے اندر لایا ہی. یہ جو دلت دیوس کدے محمد دا امتی نہیں تھی سکدا. اللہ دے پاک پیغمبر نو اللہ کریم فرماندا ہے لیضل عن سبیل اللہ میرے رستے تے آوے ہاں او دی دھی یا او دا پوتر مگر اس دلے کنجر نے انہاں کو نہیں آون دیتا. گند خرید کر کے اپنے گھر دے اندر میریاں کتنی نعمتاں دا انکار اس کر دیتا ہے. میرے پیسے والی نعمت آئی او دا انکار کیتا ہے. میرا اینو قرآن دیتا ہے دے گھر دی پر چھتی تے روندا پیا چپ کر کے اون دا انکار کر دیتا ہے. محمد دی زبان دا انکار کیتا ہے. وہ اجر اے مسلمان ہے تے کافر کون ہے جہان وچ؟ احسان چڑھنا باندا اتنے جلسے سننے واسطے نہ اتھا تو آیا اللہ دی لعنت جھلن واسطے. قرآن گواہ ہو گیا تیرے خلاف یا تو قرآن کو اپنے گھر چو کٹ دینے آتے آخیا میرے نال تعلق کوئی نہیں. وہ قرآن دن قیامت دے بولنا ہے. اللہ تو مینو محمد دی زبان بنایا ہے اج مینو بولن دے. اللہ فرماسی ھذا کتابنا ینطق علیکم بالحق. سنو کنجرا سنو حرام خورا سنو کتا جہان دا. ہن میرا محمد اج نہ بولے سی میرے محمد دا قرآن بولے سی تو دل کے خلاف قرآن بول پیا اٹھے تو کہتا پیغمبر ہی نہیں سفارش کرنے کسی بھی. اللہ یہ چٹی داڑھی والا کہیں بیٹھا اینٹ کھاڑی رکھ کے بیٹھا ہے نوجوان تو وہ ہے تینوں حیات شرم ہی نہیں آتا. بے حیا زمانے دا خدا دے رسول نے کنڈ کیتی ہے. رسول دی زبان میں چتر چھوڑے آئی. خدا دے قرآن نے اپنے گھر گواہ بنا رکھے آئی. اور بڑا کافر کی ہو سی دل قیامت دے. کرکٹ نہ دیکھے تو تیری ادھر ایمان ٹکانے کرنے لکھ لعنت ہے اس مسلمان سرائے میں کھلتے کھل ہے پھر منہ تیرا تو اپنے آپ ایماندار کھائی. ساری بات اللہ نے بنائی ہے زبان محمد الرسول اللہ نے. جتنا احسان اللہ نے اس امت تے کیتا ہاں کاش کے امت اگر قدر کر دی تے احترام کر دی. اللہ دا قرآن گواہ ہے جہان ٹکڑے ٹکڑے ہو ونیا مگر امت محمد دی ہکے لٹ تے چل رہی تو تیرے دل پھٹ گئے تیریا زبانہ پھٹ گئی تیرا جان پھٹ گئی تیرا ایمان پھٹ گیا ہر شاہ پھٹ ٹوٹ گئی ہے. برکت کی نہیں آ سکتی ہے دل میں سکون تے امن کی نہیں آ سکتا. اللہ نبی علیہ السلام بحال ہے جو بولتے پہ ابو داؤد شریف حدیث ہے تو بیسری دی آواز آئی. نبی علیہ السلام اپنے کرنے سے انگلی چلی تھی موٹے تھے ابو امامہ یا دوسرا کو بچہ جڑا چڑھے ہوا ہے. اگلے ون کے نبی پاک فرما دینا کہ بچہ ویک ٹو ٹو ہوتی پی ہے جی اگے ہوتی پی ہے. بچے آخیا نہیں جی تا کرنا چو انگلی کٹھیاں سو. یہ محمد رسول اللہ فضول کام کیتا سارا. تجھے ڈھول ڈمکے تے ننگے ناچ ننگیاں صورتاں تے شکلاں بیٹھ کے ویکھیں وہ ایمان کو ننگا لفنگا. مولوی تیرے تے بڑی رعایت کرے دے رہے تے پیر شاباش خیر صلی اللہ ساڈا مرید ساری پارٹی دا او جن دی شک مکالا ملے ودا ہے نا. یہ جو تیرے پیر تے لعنت تے تے مرید تے لعنت. محمد جی پیر کون پیدا کرے سی؟ اللہ ہاں جی سارے قصور تے خطائی ہن زبان محمد نو چھوڑن تے تا اللہ نے قرآن پاک رو زبان محمد رکھے. وَإِذَا تُتْلَى عَلَيْهِ آيَاتُنَا وَلَّى مُسْتَكْبِرًا كَأَن لَّمْ
يسمعها كأن في أذنيه وقرا فبشره بعذاب أليم كأن في أذنيه وقرا. اللہ پاک فرماندا ہے منصور دعا بیمار آواز ذات اللہ. ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے میں آؤں گا. اچھا اچھا ہاں اللہ منظور کرے 10 روپئے تو دعا بھی کبھی تک نہیں رہتی. اچھا خیر چلو ٹھیک ہے بس ٹھیک ہے ٹھیک ہے رکھے تھے رکھے اللہ پاک مہربان کرے سو دعا مگے صبح ٹھیک ہے. ممی تسا کیوں بیٹھے رہو تسا دعا منگا واسطے پیسے رکھو. اللہ پاک وہ محمد سبنے دی زبان تے عمل کرن دی توفیق چ دے لکھ وٹیا دی عمر جو دو سلامت آیا. اور کہیں شاید ضرورت نہیں جن دے دل چ زبان محمد آ گیا انہیں سمجھو خود رحمان دا مقام آ گیا, قرآن دا مقام آ گیا, ایمان دا آ گیا, اتقان دا آ گیا, بہشت و جنان دا آ گیا. اور کشا باقی بچدی نہیں. اللہ دی امان عاشق محمد دی زبان دے جتھے قرآن آوے اللہ دی امان ضرور آتی. اللہ دے پاک پیغمبر فرمانے وَإِذَا تُتْلَى عَلَيْهِ آيَاتُنَا کیوں جیا بندہ جڑا قرآن سننا ہس محمد دی زبان سننی اس تے سندا گاونے پیا ہے. محمد دی کچہری چ آونا اس تے ویندا کنجراں دی کچہری چ پیا ہے. محمد رسول اللہ دی زبان سن کے چس گننی اس تے چس اودو کنجریاں تے کنجراں دی پیا چاہندا ہے. جڑا بندہ ایو جہا ہوے تو تلا علیہ آیاتنا جدوں دے سامنے اللہ دا قرآن پڑھیا ونجے او کیویں نہ کیویں ولی چھکی کے آ ونجے تے پھس ونجے قرآن دی آیاتاں دے اگوں. اللہ کریم فرمادا واللہ مستکبرا ویندا تے پوچھل ہلا کے ویندا تے نک دے تے وٹ رکھ کے مستکبرن آکڑ تاکڑ کے ویندا لاؤ جی اے مولوی دے ہاتھ وچ کوئی بہشت دے پیو دی کوئی بہشت اے سانو دڑ کے دے دے کے ساڈے پد کٹھیندا ہے. مستکبرن وڈا آکر خان بنیا ویندا ہوندا لعنتی جہان دا کعلم یسمعها قرآن دا اثر دے دل دے تے ککھ نہیں ہوندا کان فی اذنہ وقرا انج ویندا پیوندا جی او دے کنا تے ڈاٹ آ گئی تے اللہ دا قرآن او دے کنا تے نہیں آیا. اے میرا پیغمبر فبشروا بعذاب علیم تو خوشخبری دے دے کہ سوا عذاب جہنم دیندا ہو ٹھکانا کوئی نہیں. کر گنے بندہ اللہ کرے عذاب جہنم دیندا ہو ٹھکانا کوئی نہیں. کر گنے بندہ اللہ کریم فرماندا ہے جے کر ایہا دل چ کرے تا اٹھی سی ہوں محفل وچ اٹھی سی قرآن پاک دا واز سن کے اٹھی سی. میں کو اللہ پاک ہون دی قسم ہے گناہ کولو ایویں پاک کر دے سا جویں اج اپنی ماں دے پیٹ چوں باہر. سبحان اللہ تکبیر کا یوم ولدتہ امہ اج طرح پاک صاف ہوئے سی جویں اج اپنی ماں دے پیٹ چوں باہر آیا ہوئے. سارا کچھ چھوڑ ونجنا ہی بندہ تیرے نال جے رانی ہے تو محمد دی زبان رانی ہے. ہر کہیں ساتھ چھوڑ ونجنا ہے. اللہ کریم نے قرآن مقدس چاک دیتا ہے میاں دنیا تے بھی تیرا ساتھی قرآن ہے, قبر دے اندر بھی تیرا ساتھی قرآن بننا ہے, تے حشر دے اندر بھی تیرا ساتھی قرآن بننا ہے. اسے قرآن پاک رو تا محمد دی زبان بنا جائے. کیوں؟ محمد رسول اللہ آپ
دنیا تو ٹر ونجنا موت آ ونجنی آئی چونکہ خدا تا کوئی نہیں دنیا ختم ہو ونجنی آئی پیغام اللہ پاک رو پتا ہی میرے پیغمبر تا مر ونجنا ہے زبان بھی ختم چلنا بھی ختم تے سننا بھی ختم ٹرنا بھی ختم تے بولنا بھی ختم کھانا بھی ختم تے بہنا بھی ختم آونا بھی ختم فاطمہ دے سر روندی تے ہاتھ پھیرنا بھی ختم قبر دے وچ وڑ ونجنا ہے مگر اوہ جئی زبان محمد دی بنائی ہے جیتا حرف بھی تلے اتے نہیں ہو سکتا تا اللہ فرمایا اگلیاں کتاباں جڑیاں سب بنائیاں ہن او مولویاں پیراں دے ذمہ لایا سیناں دی حفاظت کریا ہے انہاں پٹھے سیدھے حل چلائے وتسا کے کیتا ہے انا نحن نزلنا الذکر وانا له لحافظون اساں وت قرآن نو نازل کیتا تے دی حفاظت اپنے ذمہ لائی سے مولویاں تے پیراں تے ملنگاں تو اعتبار ساڈا پٹی گیا کیونکہ بناونی ہے زبان محمد الرسول اللہ دی رسول اللہ دی حدیث اے بیان رسول تے اللہ دا قرآن اے زبان رسول اس واسطے جتھے زبان رسول چ کوئی مشکل درپیش آئیے تو اللہ دے رسول نے وقت اپنی زبان حدیث نال سمجھایا آل محمد کما صلی تعالی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ہاں سائیں اللہ دے پاک پیغمبر محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم اللہ دے رسول نے فرمایا ہے کہ یہ آدمی چاہے کہ دل چ ایمان بھی رہے امن بھی رہے سکون بھی رہے اطمینان بھی رہے اللہ دی امان بھی نازل تھی وے یہ ہر بندہ چاہتا ہے کہ نہیں چاہتا اللہ کے رسول فرمایا والے میری زبان تے اعتبار کریں دے ہو تو آؤ میں تو خود سے میں قرآن پاک اپنی زبان نال ایک گر دے اختیار کرن نال نہ بد امنی آوے نہ بے چینی آوے نہ بے ایمانی آوے نہ فکر آوے نہ اللہ دی امان گھٹے تے نہ بندے دا ایمان کھٹے کیا ہے وہ اللہ کے رسول فرمایا کہ جڑے ویلے بندے کو پتہ لگے جو اے میرے اللہ دی نعمت ہے کہ شاہ میرے اللہ دی فوری طور تے شکر ادا کرے جڑے ویلے پتہ لگ بنے جو میرے اللہ دی ول ایک منٹ نہ وچوں وٹھی کرے فوراً شکر ادا کرے ان دا نتیجہ نکل سی لئن شکرتم لازیدنکم اللہ آدھا تک برکت ودھا کے دے سو رحمت ودھا کے دے سو نعمت ودھا کے دے سو یہ کوئی بندہ چاہتا ہے میرے دل دا سکون کھٹے نہیں میرے گھر دے آون والا رزق گھٹے نہیں برکت ختم نہ تھی وے اطمینان دل دا تے چین دل دا خراب نہ تھی وے ان دا ایک گر دسیا زبان محمد رسول اللہ نے جدہ دیکھ کہ میرے اتے اللہ دی نعمت پتہ لگ ونی کہ اللہ دی نعمت ول بغیر شکر ادا کیتے ہور قدم اگو تے نہ چاہے سے پیا والوں دا شکر ادا کر اللہ قانون بنایا لئن شکرتم لازید جو تیری یہ عادت پائے گئی تو میں ودھا کے دیندا سا کھٹن نہ دے سا تے بندے نو لوڑ بھی تھوڑ پائے ونجے تے تھوڑ ونجے تباہ برباد ہوندا ہے تے ازیدنکم دا معنی ہو کہ ہور اتفاق زیادہ کرے سا امن زیادہ کرے سا نعمت زیادہ کرے سا تیرا شکر جی زیادہ ہو سی تیرا ٹکر بھی زیادہ تھیندا وے سی میرا قانون ہے اللہ دے رسول نے ایک راز دی گل دس دتی ہے قرآن پاک بھریا پیا ہے کہ جتھے بندے نو پتہ لگے کہ میرے اوتے اللہ دی نعمت آئی ہے ول دیر نہ کرے شکر ادا کرن دی اللہ فرماندا ہے وہ شکر ادا کرن دی دیر نہ کرے میں اون دی عزت ودھاون تے دیر نہ کرے ایو گر ہر پیغمبر نو اللہ پاک دسیا قرآن پاک بھریا پیا
جو پیغمبر بھی آیا ہے ہر پیغمبر کو اللہ پاک نے قانونی ہو دسیا مگر اے امت محمد دا خاصہ ہے کہ پیغمبر محمد نے اس امت کو نسا دیتا ایک دو مثال سنو تو پتہ لگے جو واقعی اللہ دے انبیاء نے یہ گر استعمال کیتا ہے جگہ پتہ لگ ونجے کہ میرے اوتے اللہ دی نعمت آ گئی ہے ول پیچھا پیر نہ چاہے نہ اگا چاہے نہ پیچھا پہلے شکر ادا کرے پیچھے دوجا کو کرے دیکھ ول برکتاں آندیاں اللہ دی ذات جاندی ہے شکایت نہ راسی اس امت کو کہ میرے گھر دے دانے پورے نہیں ہوندے میری عزت دی تخریب کاری ہو گئی ہے اگا البتہ جگہ بھی اللہ دی نعمت ہے ایمان نال دسو خدا دی یہ نعمت ہے کہ نہیں ہے اے اللہ دی نعمت ہے اللہ پاک فرماتا میرا محمد میرا احسان ہے اے میرے احسان دی زبان ہے ہن تا قرآن ادا لتسألن یومئذ عن النعیم بہارے قیامت دے اللہ سوال صرف ایو کرنا ہے قرآن نال کیوں نبھائی ہے کہ محمد دی زبان نال کیوں نبھائی مثال سن لمبے چوڑے جھگڑے چ پون دی ضرورت کائی نہیں سلیمان علیہ السلام پیغمبر ساری دنیا دا بادشاہ پیغمبر مشرق تو گھن کے مغرب پوات تو گھن کے پچاد دا شمال تو جنوب دا ساری دنیا دا بادشاہ دی تے اللہ دا نبی تے پیغمبر بھی سلیمان علیہ السلام جن انہاں دے تابع ہوا انہاں دے تابع انسان انہاں دے تابع پرند تے چرند انہاں دے تابع بولیاں کیڑیاں مکوڑیاں دے بجھن والا پرندیاں تے چرندیاں دی ساتھیاں نوں بہ دسیندا ہوندا او میاں لالی بولندی پئی نے اے کلمہ بیٹھی پڑھ دیے او کوا پہ بولیندا اے ذکر پہ کریندا او چڑیاں بولندیاں پئیاں او فلانا کو جاگی پئیاں اے گیرے گگی پہ بولندے نے اے جملہ پہ بیان کریندے نے حیران ہوندے ہن لوگ کہ حضرت تانوں کیویں پتہ لگ گیا ہے کہ انہاں دیاں بولیاں آکھے علمنا منطق الطیر اس ویلے آتا ہوں یار سانو اللہ کریم نے مورو ملک تے کیڑے مکوڑے تے پرندیاں پکھواں دیاں بولیاں سمجھا دیتی ہوا تابے اس واسطے ایک دیاڑے آتا ہے ایک دیاڑے ہوا نو حکم کران دن میرا تخت جو اڑائی ویندی ہے رکھ تھائی میرے تخت نو تلے یا ہوا کو حکم دیتا ہے تخت تلے رکھ دیتا ہے ہوا نے یہ سارا واقعہ اللہ کہندے وچ پہ بیان کرے گا قرآن ہے اللہ سائنس انہاں دی ٹور انہاں دا بہنا انہاں دا بولنا تو ٹیپ ریکارڈ اپنی رحمت دلا کے ریل چ بھریے سو والوں کو قرآن چ بنایا سو قرآن بنا کے محمد تے نازل کر دیتا 36,000 سال پہلے دی گل ہے جڑے ویلے ہوا نے تخت تلے چ رکھیا ہے تے فرمان دین گھننا اور رجسٹر حاضری میں حاضری تا گھننا انہا پرندیاں دی انہا حیواناں دی انہا جنہ دی انہا انساناں دی کمرہ رجسٹر حاضری والا کھول گیا ہے اللہ کریم تو اپنی رحمت بے کیف نال جھاتی پا کے دے دا کھڑا ہے جڑیاں گلاں کرے سی سلیمان پیغمبر تے جڑے اگو جواب دے سننا دا قرآن بنا کے محمد دا خزانہ بناؤں رجسٹر حاضری کٹی نے جو غائب دان تے حاضر ناظر رجسٹر رکھنے کی ضرورت ہے ہاں جو غائب جانتے ہو رہے ہیں وہ رجسٹر رکھ دیں وہ بات بولیں دیں ہاں بھائی پھتو سلی ٹیٹو وجو بجو حجو فلانا ڈھینگڑا کتنے کتنے نہیں
جڑا آپ غائب دان ہے اس کو رجسٹر حاضری رکھن دی کری ضرورت ہے؟ یہ حاضری رجسٹر رکھی ودے جو غائب جاننے والا کون ہے؟ پردے چ ویکھن تے سنن جانن والا کون ہے؟ صرف اللہ ہے۔ رجسٹر حاضری نکل گئی ہے، ہن بندیاں نو سر ماریا، ہر کوئی آتا لبیک لبیک لبیک، اچھا نام درج ہو گیا، حاضری لگ گئی، جنات نو سدیا لبیک لبیک، حاضری لگ گئی، پرندیاں نو سدیا، سدیندیاں سدیندیاں جڑے ویلے ایک ہد ہد دکھان پکھو دا نمبر آیا، اس ویلے آتا فین ہد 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 کدے، اگو لبیک دا جواب کوئی نہیں آیا۔ حضرت صاحب اور یادیں اور کتھے فین ہد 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 کدے، اگو جواب کوئی نہیں آیا۔ مت تری واری یادیں ساری دنیا چوپے حیران سرگردان، حضرت صاحب اور اگاں وے دن تے پچھا ہو جن، سجے وے دن تے کھبے وے دن، حتیٰ کہ اللہ پاک تو ٹیپ لائی کھلوتا اپنی قدرت کن فیکون دی، تا جو حضرت صاحب کیا کیا وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ وَتَفَقَّدَ الطَّيْرَ، وڈا ٹل لایا حضرت سلیمان علیہ السلام نے، وڈا زور لایا، تفقدا تکلفا تہجدا تشککا تمددا، وڈا زور لایا حضرت سلیمان علیہ السلام نے، سجے ہی ویکھیا تے کھبے ہی ویکھیا، اگے ہی ویکھیا تے پیچھے ہی ویکھیا، مگر بڑے زور لاون دے بعد اللہ فرماندا تفقد الطیرا، وڈا ٹل لا کے ویکھن دے باوجود نہ نظر آیا ہد ہد میرے سلیمان نو۔ اس نے آکھن لگا مال یلا ارل ہد ہدا ام کان من الغائبین۔ یار پتہ نہیں میری اکھی نو کوئی رفڑ پائے گیا، ایک یار پتہ نہیں میری اکھی نو کوئی رفڑ پائے گیا۔ یہ کون پیدا ہے؟ سلیمان پیغمبر۔ پتہ نہیں میری سالم دنیا دا بادشاہ پیغمبر، اللہ دا پیغمبر سلیمان علیہ السلام، ساری کائنات دا بادشاہ پیغمبر، او ساری کائنات دے تے بادشاہی کرن والا او کے پیدا پتہ نہیں ماں لیا میری کچھ اکھی نو ٹھی گیا ہے، جو کدائی چھتا پیا تے چھا ماری پیا ہے، مینوں نظر نہیں پیا آندا۔ ام کان من الغائبین، یا او مڈو تو کدائی نس بھج گیا ہے، لبیک دی آواز کیوں نہیں آندی؟ اچھا لأعذبنہ او لأذبحنہ او لیأتینی بسلطان مبین۔ اچھا جڑے ویلے آ گیا میرے قبضے وچ جڑے لے آیا، آخر آونا تا ایک دیاڑے ضرور بھاجتے ویسی کدے، ساری دنیا دا بادشاہ تا میں ہاں، میری نئے تے میرے اس شہر وچوں تے میری اس حکومت وچوں بھاج کے کدے ونجنا سو، جڑے دیاڑے آ گیا لأعذبنہ او لأذبحنہ، میں اول تودیاں کھبلاٹا پٹ کے ریشے تے پر کھو کے سٹے سا اس نو دھوپ دے اتے رولی کر کے سٹ دے سا، عذاب دی سائنس نامعقول نو بغیر پوچھے دے کیوں لگا گیا ہے، مینوں کیوں نہیں دس کے گیا، کیا پتا کدے گیا ہے؟ او لأذبحنہ، یا میں کو ذبح کر دے سا، یا کر دے سا، او لیأتینی بسلطان مبین۔ ہاں اگر کوئی دلیل دیتی اس
جے کوئی معقول دلیل پیش کیتی اس چاہ تو ول میرا غصہ تھروے سی غیر حاضری دی کئی وجہ دلیل پوری چا دیتی اس معقول دلیل چا دیتی اس تو ول میں غصہ نہیں کرنا یہ گلہ بیٹھا کریں دا تا جو بٹا کایا اگو آپ ہے السلام علیکم جی یہ گل فما کسا غیر بعید اتنا لمبا چوڑا ٹھہریا بھی نہیں وقفہ بھی کوئی نہیں ہویا انہیں گل کر کے انہیں ادیا دے ڈٹھا جو تا اگو پھر رٹی مار کے آندھا السلام علیکم توجہ ہے کیا تھا ہائے فین کون تھا حضرت ناراض نہ تھی جو میں ایک گال کرے دا قابل قبول کرے آئے یہ کون پہ ابو گل کرے دا دکھان پکھو ہائے ہائے تو سا اندازہ لاؤ پیغمبر دی زبان تے جڑا اعتبار کرنے والا ہے وہ دی تقریر سنو نہیں سمجھ آنے پیغمبر دی صحبت چ رہن والا انسان ہی نہیں حیوان ہے حیوان کو وہ ڈبا گھوڑ نہیں یہ کلی دکھانے کلی جی دکھانے مگر پیغمبر دی زبان تے اعتبار کریں دا رہندا ہے پیغمبر دی صحبت چ باندا ہے ان دی تقریر ہن سنیا ہے کیویں کریں دا حضرت صاحب ناراض تا تساں وڈے ہو مگر میں غریب دا ایک عرض ضرور سنا ہے کدے گیا ہے تو جناب احط تو بما لم تو ہت بے حضرت میں ان علاقے جو پھر رہا جنہاں دی تو کو ہوائی جنہاں علاقے دی تو کو بولو لم تو ہت بے حضرت صاحب تو ہو سفارا ایک ہی اس علاقے دا مینوں پتہ کوئی نہیں تے ٹھکان تک کوئی نہیں پتہ ہے جی تہاڈا ساڈا کو پیر ہوندا تاں کہ ہے نامہ کو ساڈی تلی تے ساری شے کھلی پئی ہے اگر تھوڑا جہا توجہ تے کراں تے سارے اگلے پچھلے پردے تے این کھول ویندے رہندے نے اساں ایتھے سامپم آیا گھر مدینے دی مسیت جو کتے اگلے دے پے ہوندے اے تیری ایسی تے تو کون ہونا ہاں پیغمبر دی زبان دا ہلے ہویا ہے پیغمبر دی صحبت وچ بیٹھا ہے پیغمبر دی زبان تے تمہارا کریندا دو ٹوک وج گج کے گرج کے گج وج کے گل کر دیتی سو اے نہیں سوچیا جو متا پیغمبر دی بے ادبی ہوے نا سمجھیندا پیا سچ آکھن دا حق چھوٹیاں نوں ہی حاصل ہے تے سچ نال وڈے دی بے عزتی نہیں ہوندی سچ ضرور آکھنا ہے اس واسطے آجا جناب میں اس علاقے چوں ٹھیک آیا لم تو ہت بہی آج توڑی تو دے کدا ہی گیا ہی کائے نہیں کئی سمجھ آدھی یہ تا کہانیاں بنائے ودا حضرت صاحب اور ریحان آئے ساڑے بوہے تے وال سائیں جلے نیندر پہ کریں دے آنتا نیندر جکے پہ کریں اٹھے بیٹھے اے اللہ دے بندے وال پیچھے وائیں تے بھنڈیاں لے دینا دھن احمد سعید پیرہ نبیانو نہیں منیں گا پیرانو منے نہ میں خنزیرانو نہیں منے جہاں پیرانو نہ منے ہوتا ہے پلیتا پر یہ سنو نا حال ستا پہ آئے تے نیندر اکھی نوٹ کے پیدا اٹھے آئے تے مرید نہیں آکے حضرت صاحب آج تک ادھا ہو تو سا کتے پہ حق لیندے آئے نیندرے چھے آکے میری بچڑی تین پتا کوئی نہیں آکے کوئی نہ تائیں کہ کیا سمجھیا آکے میں تو یہ سمجھیا جو اے جڑے ساڑے پیرن چکے اے دیہاں سارے دیہار چار پار رچتے کتے لڑے دیں سوار ہوری کو لڑیں دا پیو سی قبلی اے گال کائی نہیں پگلی اکھے میں جے توڑی اکھے جاگدہ رہا جہے ویلے اکھ لگی اکھے نیندر آئیے تا میں ڈٹھا جو نبی صاحب مسیح تے جو کتا پہ وردہ بھلوہ ملا تیڑا زور حرام دا بچہ لوگ آنکھ تکے تا دیتا ہے حرامی نوٹن تا دیتے
اور کئی سمجھ آتی پئی سیدھا کہ مسجد نبوی چ میں ڈٹھا تا کتا وڑدا پیا کہ ہکلن والا کوئی نہ میں تاں ایتھوں ڈٹم نہ دوسرا اڈا کڈتے تے تاں نکل مریدنی ہائی تک کہیں جٹ دی تھی مگر بازے بازے سیاڑیاں ہوندیاں اللہ انہیں ہدایت چڑے وہ آکھن لگے بھائی ہے تک ہے کتے دا پوتر ہاں اساں اکھی چ نوٹو تو سانو اپنے گھر دی شے نظر نہیں آندی یہ سور دا بچہ اکھ نوٹی تے سیدھا مدینے وج وڑیا اچھا چنگا پوچھوں اس آخیا میں قربان تھی وہاں تے میں صدق ونجا تیری صورت لسانی تو تہ جیا پیر شالا ہر کہنو پہ نصیب ہوئے تے دل لچا کے سور دا بچہ میں پتہ جو کر گھندیا جلدی جلدی سیواں پکائیوں سے پکا کے ان سیواں دے تلے گھی بھی رکھی اس چا تے کھانڈ بھی رکھ کے شکری تے اتے سیواں دا تھال بھر کے گھندائی میں صدق ونجا تے میرے ماں پیو قربان ونجن کھاؤ میرے حضرت صاحب اور بیٹھا اگو رکھ کے لگی گئی تے پرانی چتی والا لتر اڈو ہاتھ چ کیتی وڑی کہانیاں کر کے دیکھے ہی صحیح تے آکھے کھاؤ میرے حضرت قربان تھی وہاں تے میرے ماں وہ ویکھے جی نے چری بلا ایڈیا دے دیتا ہے آخر لگا مریدڑی سارے نال وقت دھوکھا کیتا ہی ساتھ پشتی پیرا سیوال اسا جے آمنا ونجنا چھوڑ دیتا تو آدھے گھر تے سوچ نہیں نہ لبھنا اس آکھے کیوں میں صدق تھی وہاں یہ لئی کھڑی آئی نا کول کیوں کہ گالے اکھے والے ٹھسا کیتا ہے یا نہ اتے گھی سٹے تے نہ کھنڈ گتی ہے اس سیویاں پرد کیا کیا یہ تلے تیری ماں دا سیر پہ ہے یہ جو سیویاں دے تلے سارا گھی بھی پیا تے مٹھائی پیا میں دے لتر بثار تے سوار دا پوتر گیا کھینوٹ کے مدینے گیا پیا میں تے پھیر نہیں پہ نظر آندی تلے جڑی پئی ایک مار تے دوجا مار تے تیجا کھلے مار مار کے تے گج کٹ دیتا اللہ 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 پاک کریں ساڈیاں دھیاں بہناں نوں یہ سیاںا تے دنا چکرے نا اللہ جاندا تے جڑے مچھندر ودے نال تو لتر مار مار کے کول اڑا دے اللہ دے پیغمبر دا حال ہے کہ پیغمبر دے سامنے باہ کے او ٹھکان پکھو پیادا ہے احط بما لم تحط به میں ایہو جے علاقے چو تھی کے آیا جڑے علاقے دی تو کو ہوا بھی نہیں لگی توجہ ہے حضرت صاحب اور تھوڑا جا سوچ چ پے سوچ جو پے اس اگوا کیا وجہ تو کا بے سابان من سابان وجہ تو کا من سابان بنا بانی یقین او ملک سباد ہے جدو میں تھی کے آیا جیندہ تے کوئی پتہ کوئی نہیں یہ ساری دنیا دا بادشاہ دورو تے پردیاں چوئے کھڑتے جانن والا کون ہے نہ کوئی جیندہ جان سکتا ہے نہ کوئی مویا جان سکتا ہے نہ کوئی جیندے پیغمبر نو پتا ہے نہ موئے نو پتا ہے نہ فرشتیاں نو پتا ہے نہ جہانہ نو پتا ہے او میاں پردیاں تے دورا گھاٹیاں دے وچوں ویکھن تے جانن والا کون ہے ایسا اچھا جناب میں ملک سبا وچوں آیا تے تانوں قصہ بھی ایک عجیب سنے نا بے نبائن یقین جڑے ویلے گل کیتی حضرت صاحب متوجہ ہو گئے توجہ کر کے بلے بلے وہ گل کا سمجھ آتی پئی نہیں آ گئی سچ آکھن دا حق چھوٹیاں نوں بھی بازے بندے سمجھیں دیں میرا استاد میرا پیر میرا بزرگ ہے تا کوڑا مگر احترام تے ادب تو چپ کر ویندن او دکھان پکھو کولو سبق سکھیں کہ سچ ہر حال سچ ہے بھاویں نبی دے سامنے ہے بھاویں ولی دے سامنے گل تھئی مینوں یاد آ گئی یہ حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی صحیح نماز پڑھائی نماز پڑھا کے جلے فارغ تھے تو چھیکڑے ایک بندہ بیٹھا ہے ان دے سارے بازواں نالو ہاتھ زیادہ لمبے ہیں وہ کو کیا دھیان زول یدین ہتھاں لایا ودایا آیا جٹ دیہات چواندا نبی سائیں دا وڈا عاشق ہو گئے کدائی کدائی سپیشل آیا جو میں سونے نبی دے پیچھے نماز پڑھا حال ایتا او دی اپنی قسمت جلے
سلام پھر گیا تے بہت چھ کڑی چوٹھیا یا رسول اللہ یا تو جٹا چھوٹا جتنا ادے بھی کوئی نہیں ہوتا یہ ہو تو دیکھ لو شہر چ علماء جڑے ہون مفتی دیہاتی باہر تے کہندے او مولوی کتھے کیا لونا کہ خطبہ لونا انہیں پتہ نہیں ہوتا خطبہ کہنے واسطے کہ اللہ دے رسول دی عادت ہی نہیں آئی باہروں کوئی دیہاتو آدمی اچھا بولیا تو اگو انہی طرح اللہ دے نبی چ بولے دے انجو گھبرا نہ بنجے اٹھی کھلا یا رسول اللہ جی کے گل اکھیا کو سرت الصلاۃ ام نسیت یا رسول اللہ نماز تھوڑی پڑھی نے 4 پوریاں نہیں پڑھیاں اندازہ لگاؤ ہزارہ دا مجمع ابو بکر صدیق حضرت عمر پہلی صف وچ محمد دے وزیر پہلی صف وچ محمد دی اکھیں پہلی صف وچ محمد دے شمسین تے کمرین پہلی صف وچ محمد دے دوہے ڈولے تے بازو پہلی صف وچ کہ او جٹ آدمی دیہات دا آیا ہویا تے اٹھی کے تھا سینے تے ہاتھ رکھ کے تے جو گڑگاج چائی سواتا ہے اکو سرت الصلاۃ ام نسیت یا رسول اللہ نماز تھوڑی تھی گئی ہے یا تساں بھلے بیٹھے نبی کریم فرمایا کنے وے سول یدائنا اکھے 4 رکعتاں پڑھنی آوے 2 رکعتاں تے سلام ڈٹی کھڑے وے کمال ساڈے وچ تے اتنی ضرورت نہیں اساں ہوا تا ساڈے چ اتنی ضرورت اتھے تے ایک مرید نو آکھیا ایک دوجے بندے یار آ تے کو دکھاواں تیرا پیر جڑا ہے نا شراب نال مصلی رنگ کے اوتے بھاڑی نماز نہیں تے کھڑا ہاں یار انج نہیں کرے گا شراب حرام ہے پلیت آ کے دکھاواں تے کو اگے کے دیکھ اچھا کہ کوئی حکمت وت کوئی راز ہو سی وت کوئی کی ہو سی راز ہو سی کو جے کوئی ہوندا حلالی تے جُتی پھد کے تے پیر دے بتھار تے سٹے ہاں بھائی محمد دی زبان آتی ہے شراب حرام ہے تو مصلی رنگ کے نہیں تے کھلائے نہیں یہ کیا تھا کوئی راز ہو سی ہاں اتھاؤں تو دنیا تباہ ہوندی مولوی تے پیر دی غلطی نہ کڈی تے کوئی راز ہو سی جڑا راز ہو سی او تے نتیجہ ہی ہونا کہ جلے راز فاش ہو سی تے تیرا مقام جہنم ہو سی یہ چپ کرن دی اجازت ہوندی تے ایتھے ہاں ذل یدین نے کھلا نبی صحیح مسکراوے نہیں صحیح تے فرما میں یہ کیا تھا اکھے میاں کل ذالک لم یکن کل ذالک لم یکن کل ذالک لم یکن لیس ذالک کلہ لیس ذالک کلہ بخاری شریف دی روایت نبی کریم فرماویں نہ میں بھلا تے نہ نماز تھوڑی تھئیے 4 پوریاں دیاں پوریاں میں پڑھیاں وہ ذل یدینا جلے نبی صحیح آکھن مولا اٹھی کھڑے تے آکھے قد کان بعض ذالک یا رسول اللہ قد کان بعض ذالک یا رسول اللہ قد کان بعض ذالک یا رسول اللہ ڈوئے تا میں بھی نہیں آتا میں آتا ڈوئی چو ایک ضرور 2 رکعتاں پڑھیاں وے یا تا 4 دیاں 2 پڑھن دا حکم آیا ہے تے یا وقت تساں بھلے بیٹھے وے آخر انسان نو بھلے کھا لگ سکدا یار نبی کریم فرمایا نہیں وہ بھلے مانے صاحب لیس ذالک کلو لیس ذالک کلو لیس ذالک کلو نہ میں بھلا تے نہ نماز تھوڑی تھئیے 4 پوریاں پڑھیاں ول اٹھی کھلوتا جلے بار بار اٹھی وے نبی کریم فرمایا وہ یار کدے ابو بکر تے عمر وٹ کڈنے ہوئے نا شک مٹاونے ہوئے نا تب ہاں وزیروں کو پوچھدا محمد رسول معلوم ہویا ابو بکر تے عمر رسول دے دل دی تسلی دا نام ہے جیڑا انہاں دے خلاف کریندا ہے اور رسول دے دل تے حملہ کریندا ہے 7 پشتیاں حرام دا ہے اللہ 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 دے پاک رسول آدن وکدے گیا میری سجی اک تے میری کھبی اک وفی القوم ابو بکر و عمر ہابا ان یکلما قوم دے اندر جماعت دے اندر ابو بکر بھی موجود آ حضرت عمر بھی موجود آن ڈٹھی تا بیٹھے ان مگر چپ کیتی بیٹھے
کیوں ہابا ہیبت ہائی وڈی محمد پاک بھی تے او تہا دیہات چوں آیا ہوا ہے انہوں شہریت دے آداب دا پتہ کوئی نہ ہاں اے ہن ادب نبوی دے اندر آٹے طرح گدھے پئے انہاں نوں پتہ ہا کہ محمد دے گت اچھی آواز نال بولن دی گنجائش کائی نہیں تے نالے آپ دن جن نے پوچھیا صحابیاں کہ آخر سچی گل جو ہائی تے تساں چپ کیوں کیتی بیٹھے رہے آئے انہاں آکھیا ساکو یقین آئی اے پتہ ہا جو دو رکعتاں تے سلام پھیری بیٹھن تے سانو یقین آئی جو اللہ چپ نہیں کریندا اڑے تے گھڑا بھلے سی جفا دے بولن دی ضرورت ہی کائے سانو جو پک آئی کہ اللہ انہوں دھار نہیں رکھدا آپ پہ بولے سیچا یلے اللہ خود بول چھوڑنا ہے پیغمبر دی اب اپنے پیغمبر نو غلطی تے کیویں رہن دیندا ہے اللہ پاک ساکو پک آئی جو اللہ بولنا ہے خواہ بخواہ اساں کیوں بولا ہے ودے بہرحال ساڈے ذمے نہ لگے سانو یقین آئی جو اللہ انہیں نہ اٹھے وندے سی جے تھوڑی واٹ کڈ نہ دے جہے ویلے اسا کیا اسادہ کا سولیا دین نبی علیہ السلام جلے فرمایا ابو بکر تے عمر کے دن اٹھی کھلے گوڑیاں دے بھار گھٹنے دے بل لکھے رکھ کے ہاتھ لبیک یا رسول اللہ نبی کریم فرمایا وہ تساں دوہے جو بیٹھے وے اے دسو اسادہ کا او لمبے ہتھاں والا اے سچ پہ آدا ہے اکھے جیا بیچارہ آدھا تک کیڑے ویلے دا سچ وال نبی علیہ السلام اور سوچ پہ گئے جو ہمیں چار ول پڑھوں اللہ فرمایا جڑیاں گالیں کیتیاں میں نہ اے میں نماز لکھ چھوڑیے اتھاؤں دوجی رکعت دگانا نال چر علاوہ وچ چلیاں گلاں نماز لکھی گئی معاف تھی اللہ دی رحمت جلے ٹاپ کرن تے آوے نا بل بکھے چھوڑ کھلون دیئے ایک گالے پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم دے مقام تقدس تے اعتبار کرنے والے دا معلوم ہوندہ ہے کھیل پونا ہی عبادت لکھی اچھا خیر وہ آدھا درکان پکھو یہ گل ہے بھولے تو نہیں بیٹھے درکان پکھو آدھا یا حضرت میں ہوں ملک سبا دا ایک قصہ دیکھ آیا تے یقین وڈی یقینی گل اکھے سنا ہوں وہ یقین تقریر پہ کریں دائی ویتھے کھان پکو انی وجدت امرأتن تملکو میں اٹھے ڈٹھا ہے نواں کام ڈٹھا ہے مو اتھا مردائیں چو بادشاہ کوئی نہیں اتھا امرأتن وڈی بے نظیر رن ڈٹھی امرأتن اے نا اٹھو گی وڈی کوئی چمکیلی بھڑکیلی نچدی کلی چھیل چھبتن کرنا لی او بادشاہی بنی بیٹھی ہے تے او بار کا جڑے مردن کتیار کوس کوس کھلے کریں دن تخت دے سجیوں کھبیوں محترمہ جی جی تے بی بی جی جی تے جی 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 پہ کر دن وڑے کوئی دلے نہیں ہو سلیمان وجد تو امرأ تملکو آپ اچھی بیٹھی ہے تے او تلے کئی سمجھ آدھی پہنے کیڑا لطیف اشارہ کیتا سو جو است ہونا ہا تلے تے مرد ہونا تخت دے اٹھے او تخت چڑی ہوئی ہے تے جڑے تخت دے قابلان تلو یہی کھلے کرنے جی نٹاں دی شادی تے کتے آئے کھلے اے وقت اے قسمتی ساڑی پاکستانیہ دی ساڑی بی بی تے جڑ جیندی ودی آندھی ہوئی کہے نہ کہے دے آئے اینا دیا واچھا کننا نال مائی لائے ہاں تیری تھی تے پھین کو کوئی نیچے تک کے آکھے میرا خیال سارے سرے پچھو کو مل ویس ایک غیور آدمی دا کام تا نہیں دکھان پکھو پہ آدھا جو وڈے بے خیرات ہیں تو ساں دسو گھڑونجی دے اتے گھڑے ہو دیں کہ تلے ہو دیں ہاں کہ جے گھڑونجی گھڑے نو ڈھا کے اتے چڑھ بھائی کچھ تو حیا کرو
کہڑے حیا نال ہی جے آدھن بی بی تے بی بی محترمہ بی بی او بی بی تے گھرونجی ہے جڑی گھڑیاں نو ڈھائی کھلی یہ کدو بندے تے مر دین دکھان پکھو دا سوچ ویکھ کہ انی وجدت امرأتن تملکہم اچھا تے آدھا میں دسینا حضرت جی او وڈے دلے تے بے غیرات حضرت صاحب آدھے کیویں بے غیرات اکھے یسجدون للشمس من دون اللہ اللہ نو چھوڑ کے تے سورج دی عبادت کریں دن ابو سلیمان پیادا بھلا تیرے خیال چ کیندی کرنی چاہیے عبادت ابو دکھان پکھو تقریر کرنا ہے اللہ یار کمال ہو گیا اج تیرا ساڈا مولوی نہیں اللہ دی توحید برداشت کریندا تے پیغمبر دی صحبت وچ رہن والا حیوان تے دکھان پکھو دلیل کھلا دیندا ہے خدا دی توحید دی اللہ یسجدو للہ الذی یخرج الخبء فی السماوات او سلیمان پیغمبر بڑے بے دین تے بے غیرت جڑے اللہ جیندے نو چھوڑ کے سورج جڑا اللہ دی گرفت چ پکڑیا ہویا ہے اس دی عبادت کھلے کریں دین حالانکہ اللہ دی ذات ہو دے جڑی زمین دیاں نیریاں دے اندر دانا گل سڑ ویندا ہے تے گلے ہوئے دانے نو زمین نو جھڑکا دے کے واپس درخت بنا کے کٹ کے دیندا ہے مجھو ننگا دانا بندہ دیندا ہے تے پیٹیاں تے صندوق چ پا کے اللہ پاک انہوں دانے دیندا ہے تے بندہ تا دیندا ہے جڑے ویلے تے چھٹ مریندا ہے زمین وچ ونج پاوندا ہے اللہ کریم چھٹ مریندا تے زمین تو اُتا سر اٹھا کے دیندا ہے یہ جے اللہ نو چھوڑ کے تے غیراں دی عبادت کھلے کریندے او بے غیرت تے دلے نہیں تے ہور کون بلے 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 سلیمان علیہ السلام آخیا یہ قصہ وقت چل پیا چلتا رہا ٹر گئی رہے تھے اس نے ایک خط لکھ کے دیتا نے تو یار سادہ چیتا بھوا دیتا ہے اور دکھان پکھو اسا موڑ یہ نہیں کریں دے لنن زورا اصدقت ام کنت من القات اے میرا خط کھینوان تے اس بادشاہ نے وان کے دے تو نصارے نو آکھے فاتونی مسلمین تسا ہو مشرک اتھے میرے کو لگیا ہو چنگے بھلے بندے دے پھل بن کے نہیں تا آ کے تے ستیا ناس کر دے سا تے تباہ تے برباد کر دے سا رزق خدا دا کھاندے پہ ہو تے بھوک دے خدا نو ہو اللہ پاک تانوں دتا تے تسا غیر اللہ دی پوجا پاٹ پکڑے دیو اے وانی خط کھینوائیں تو انہوں آکھ انہیں لگیا ہو مگر اتھے آ کے کلمہ نہ پڑھیں وَأَتُونِي انہوں اٹھاؤں آمن تے مسلمان بن کے لگے آمن کیوں میں پیغمبر مشرک دی شکل ہی دیکھنی پسند نہیں کرے مشرک نو متھے لاؤن واسطے میں تیار نہیں آمن تا مسلمان بن کے آمن مسلمان تے موحد بن کے آمن توحید دا تو اقرار کیتی آمن لا الہ الا اللہ پڑھ دے آمن یہ مشرک ہون دی حالت چاہے تے دا مطلب ہے کہ میں انہاں دے ٹوٹے ٹوٹے کر دے سا کیوں میں اللہ دا پیغمبر تے اللہ دا بنایا بادشاہ مشرک دے مہر دی اکھیں ویکھنا پسند کئی سمجھ آتی پئی یہ تصویرت ہی لے پیغمبر دی مشرک دی شکل نہیں دیکھ سکتے مشرک دی کٹھی کھوسی بولو جیڑا مشرک دی چھڑا شکل ہی نہیں دیکھ سکتا وہ مشرک کو ہوئے یا مشرک دے کٹھے قربانی کرے سی مشرک نال رشتے کرے سی مشرک دا جنازہ پڑھ سی اللہ پاک نے قرآن نو محمد دی زبان بنایا ہے تاکہ پتہ چلے کہ اللہ دے پاک پیغمبر نے کیویں زندگی گزاری ہے تے جب تک کہ امتی پیغمبر پاک دی زبان تے اعتماد نہ کرے او توڑی اس نو ایمان دی دولت نصیب نہیں ہو سکتی حضرت صاحب آجن پیدل چلو یار توجہ کریں
حتی اذا اتوا علی واد النمل. پیدل چلن پائے گیا سلیمان علیہ السلام. تخت پچھو ہوا چائی ودیے جن اگو دھمالا ویند کھیڑ دیں. پرندے جڑے آنو ارے نال ارہ تے پرہ نال پر جوڑ کے تو چھاں بنائی ویندن. جنگل دے وچ سر سبز و شاداب تے گھنے بوٹے ویکھ دائی ویندا ہے. اللہ دی قدرت دے نظارے دیکھے ویندے. حضرت سلیمان علیہ السلام تے پیدل ہی ویندے پین زمین وچ دھمکار پیاندے. آخر بندیاں وی ٹرن والے جنات وی ٹرن والے ہوا دے شکات وی نال مٹھی مٹھی رفتار وچ پہلے گیر دے اندر ہوا تخت کو وی حضرت صاحب اور جلد خوشبو دے ہلے بھی نالن درخت بھی ہلن پائے ویندن. آخر ہزاراں تے لکھاں تے لشکر لاؤ بھی نالن. اللہ کریم دا کرنا ایسا ہوندا ہے. اللہ فرماندا ہے حتی اذا اتوا علی واد النمل. حتی کہ پیدل ٹردیاں حضرت سلیمان علیہ السلام یو جائے علاقے دے وچ ٹرن لگ گئے جڑے علاقے دے اندر کیڑے مکوڑے ریت دے ٹیلے تے چڑھ کے اپنا رادار انج کر کے بھویندا کھلائے. حد ہو گئی ہے. اللہ پاک ہی ویکھ رہا نظری زری پڑھ کے قرآن پاک وچ نازل چکے اپنا رادار لا کے ان کھلا کریندا ہے. کیڑیاں مکوڑیاں تے اپنی اس ذریت نو اپنی اس رہیت نو آدھا چور چگ لاؤ جتھے مرضی آندی ہے. جتھوں کوئی دانا دنکا لبدا ہے گھاس بوت لبدا ہے ونجو کھا پی لاؤ. تساں رج پج کے کھڈا چ وڑ وئی سو تے تاں جے کوئی دانا بچیا تا میں کھاساں. اس واسطے او ریت دے ٹیلے تے چڑھیا کھلا ہے انج کر کے اپنی دو لتاں کرتے کھلوتا ہے. قالت نملۃ کھلا کریندا ہے. جے کو خطرے دا الارم ہوا تو تانوں بھاجتے دسے سا تے مڑ بھاجتے کہندے وچ وڑ ونجیا ہے جدوں نکلی آؤ او کھڈا وچ اڑا ہی وڑ ونجیا میں دسے سوال جے کو خطرہ ہویا تا جو ایویں آندا پیا سلیمان علیہ السلام. اللہ کریم فرمایا حتی اذا اتوا علی واد النمل. حتیٰ کہ حضرت سلیمان علیہ السلام لاؤ لشکر تے دھسکر تے عسکر تے شرطہ دے نال ادو پیدل پہ آندا ہے پیدل ٹر جاندا ہے پیری ٹر دے آیا. حتیٰ کہ جڑے ویلے سر تے آ گئے اس ریاست جتھے کیڑیاں مکوڑیاں کھڈیاں پنڈیاں ودیاں. حتیٰ کہ ریت دے ٹیلے تے کھلوتا او جڑے اس رادار اپنا سدھا کیتا ہے اگوں دے سیدھے تے آ گیا سلیمان علیہ السلام. اس ویلے اس چیک پیا حال حال گھت دیتی اس دیا کر یا ایوہ النمل ادخلوا مساکنکم. او کیڑیو او مکوڑیو او لولیاں لگڑیاں او کواریاں پھرنیاں ہویاں او جوان تے بٹھیاں او گوریاں تے کالیاں او تھوکڑیاں تے چھوٹیاں تے وڈیاں ساریاں دیاں ساریاں سن لو. ہٹ جاؤ بھج کے وڑ جاؤ اپنے کھڈاں دے اندر. او سلیمان علیہ السلام سر تے آیا کھلا لا یاتمنکم سلیمان و جنودو. ادھر لشکر بھی پیدل پہ آندا ہے اگے تا شاں شاں کر کے اتو لگ ویندے آن اج پیدل ٹر دے آندے تے کدائی لتڑی کے مر نہ ونجو. یہ کون پیا تھا ہے مکوڑے شاہ آخو نا بادشاہ جو آتا وقت مکوڑے شاہ نہ ہویا مکوڑے خان نہ کھیا مطلب بلوچ آ گئی مکوڑے شاہ پیادا سڈ کے ہائے ہائے ادخلوا مساکنکم
لا يحطمنكم سلیمان وجنودہ. او یار بھج ونجو. انہوں تے منہ کر کے آکھیا او ساڈا پریزیڈنٹ، او ایم این اے صاحبہ، او میاں جج صاحبہ، او صدر صاحبہ، وزیر اعظم صاحبہ، سانو کوئی دانا دنکا تا کھاون دے. کہے آکھیا جن تو نہیں تا ناشتہ بھی نہیں کیتا. کہے آکھیا میں لولی لنگڑیاں اجن تے کوئی گھاس پھوس ہی نہیں لیتا. ہنیا نال سانو کو پہ دینا وڑ ون. اس آکھیا کملی اے تار لا ہوتی اس رزق سے موت اچھی، جس رزق میں آتی ہو پرواز سے کوتائی. اس کھاون نالو نہ کھاتا چنگائی کیوں جو سلیمان علیہ السلام پہ آندا ہے سارے دے سارے پیدل ٹر دے آندے تے تہاڈا وجود ایڈا تو ہویا ہی کوئی نہ، تہاڈی ہڈی کڈی تک آئی نہیں. انہاں دے پیراں تلے آ ونجے تو تہاڈی چی چی تے سنی نہیں کوئی نہیں تے انہاں کیڑے رگڑ سٹنا ہے تانوں. اس لیے انہاں آکھیا جناب ایک گل تا دس چا ہووے بادشاہ دنیا دا، ہووے پیغمبر اللہ دا، ہووے ساڈا ہی مہربان تے بادشاہ تے سانو لتاڑ چھوڑے. اے گل سمجھ نہیں پئی آندی. ابھی اس مکوڑے شاہ کیا وہم لا یشعرون، جانتے نہیں لتڑے دے، انہاں نوں پتہ ہی نہیں لگنا کہ ساڈے پیر تلے کوئی جیندی کیڑی آئی ہے کہ کوئی. انہاں نوں پتہ بولو یہ تقریر کریں دا کھلا تے سلیمان علیہ السلام سن لئی. کہ سن لئی یا سنی تے سلیمان سمجھ گیا میرے اتے اللہ دی نعمت آ گئی، میرے اتے اللہ دی. یا سنی سلیمان پیغمبر نے کہ مکوڑا انج پیا تھا مکوڑے شاہ وہم لا یشعرون. سلیمان جان کے تا نہیں مٹھیندا لا یشعرون، انہاں نوں پتہ ہی نہیں لگنا جو ساڈے پیر تلے کئی شے آئی ہے کہ نہیں ہے. تے جدوں پتہ ہی نہیں لگنا جیندے پیغمبر نوں پتہ نہیں لگنا جیندی کیڑی پیر تلے آئی ہے کہ نہیں. جڑے ویلے اے گل مکوڑے شاہ کیتی حضرت سلیمان پیغمبر تبسم ضاحکا من قولھا، ایدی گل سن کے مسکرا پیا تے آکھن لگا سبحان اللہ، اللہ دی نعمت دا دروازہ میرے اتے کھل گیا ہے. ہن باقی گلاں پیچھے کرے سائیں، پہلے مینوں شکر ادا کرن دیو اللہ دی نعمت دا. کیوں پتہ ہاں اللہ دی نعمت دا پتہ لگن دے بعد جے شکر ادا کرن وچ بندہ ڈھل کرے تا اللہ دے کاغذاں چوں گر ویندا ہے. اس واسطے فوراً آکھن لگا رب اوزعنی ان اشکر نعمتک. سب تو پہلے کیا کیتا ہے؟ شکر ادا کیتا ہے. تے نعمت کیویں بنی؟ نعمت اس واسطے بنی ہے کہ مسئلہ میں کریندا ودا دنیا دے اندر مرد بندے سن دے ہیں، عورتاں سن دی ہیں، او تو کئی تا کھٹی کھرکن لگویندے ہیں تے کئی سوچن لگویندے ہیں جلے میں آدھا کہ پردیاں دیاں عورتاں وچوں سنن تے جانن والا کون ہے. تے لوگ تا اگوا دین استاداں کولوں پوچھ کے منے سائیں پیر اور یاکسن تا منے سائیں. نعمت دا دروازہ ہی کمال ہے بندے تا سوچا چھپائے ویندے جی اساں تبلیغ کریے، مگر جنگل دا مکوڑا منی کھلوتا ہے کہ پیغمبر جیندے دے پیر تلے بھی کئی چیز ہوئے تو انہوں اپنے پیر دے تلے دا پتہ کوئی نہیں. اے میرا مذہب ثابت ہویا پیا ہے، شہرہ والے لوگ نہیں منیں دے مگر جنگل دے مکوڑے منی کھلے نے. اے میرے اتے اللہ دی ہور وڈی نعمت احسان آ گیا ہے. اس واسطے اللہ دی نعمت دا شکریہ ادا کر رہا ہے کہ ادا رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک فی عبادک الصالحین. قانون بنا دیتا ہے اللہ کریم نے، اللہ دے پاک رسول نے اپنی زبان نال قانون دسیا ہے. یہ بندہ تینوں جے کر
چاہیے کہ اللہ دی امان حاصل ہوئے، اللہ دی طرفوں امن نصیب ہوئے، گھر دے اندر برکت نصیب ہوئے، تیرے رزق دے اندر اتنی برکتاں کہ کھوٹن وچ نہ آوے، دل دے اندر سکون دے دریا ہوئے، ساریاں گلاں چھڈ دے بندہ، مگر انتظار کر کہ جتھے مینوں محمد دی زبان سڈے، جتھے مینوں محمد دی زبان سڈے میں اڑا ہی چلنا ہے، میرے پیغمبر دی زبان تے عمل کرنا تیرا کم، تے برکتاں دے جھڑگا جلا کے گھر تیرے نو بھر دینا میرا کم۔ اللہ دے پاک رسول جمعہ پہ پڑھیں گے، کہ پہ پڑھیں گے؟ ابو ایک آدمی اٹھے ہے، اللہ دے رسول فرمایا اجلس، بیٹھ جا، وہ تب بیٹھ گیا۔ کافی دیر دے بعد ایک صحابی پیچھا ڈٹھا، دو صحابی رسول پاک دے تپ دی برک دی دھوپ تے بہ کے نبی کریم دا خطبہ پہ سن دے۔ عرب دے علاقے دی گرمی تے سورج دی تموزت انہاں دے چہرے دے حلیے وی گاڑ دیتے، سیاہ کالے چہرے ہو گئے انہاں دے، پسینے نال غرقن تے تلے چکڑیاں لگ گئیں پسینے دیاں۔ تاں جو اللہ دے پاک باز پیغمبر دے صحابی پچھو تے ڈٹھا ہے، انہوں وڈا ارمان لگا، یہ دو آدمی پتہ نہیں کہے ویلے دے بیٹھے جڑے نبی کریم خطبہ پڑھے، انہوں شک پائے گیا شاید انہاں کڈائی منت منی ہوئی آئی جو محمد سونے دا خطبے دی تقریر اسا دھوپ تے بہ کے سن سو۔ نبی سائیں کو آدھا یا رسول اللہ انہاں کو تا ساڑھ کے پوچھو اے کیوں پھائے چڑے بیٹھے مصیبت دے واتیں، سورج دیا شوٹ گانے نہ دی شکلہ بھی بدل دیتیاں تے پسینے نال غرق بھی تھا پر نبی کریم فرمایا تالا الیا آوے میاں دے آو جڑے ویلے اگان دے اللہ دے رسول فرمانے ما اجلا سکما کیوں بیٹھے آوے دھوپ دے اٹھے اکھے تواڈی زبان بٹھایا ہے۔ نبی کریم فرما واللہ ما اجلستکما، اللہ پاک دی ذات دی قسم ہے میں تو کوئی نہیں بلایا۔ آکھن لگے اللہ دی قسم ہے تساں بلایا ہے، تساں نہ بلاؤ تا ہور کہیں دی طاقت ہے جو اساں بہ ونجائے تا ساکو کوئی آکھے اپنی زبان نال بہ ونج تے ول اساں من گنو اے گل کائی نہیں۔ نبی کریم فرمایا کنے میں تا اللہ دی قسم ہے تو کو نہیں بلا، آکھے جناب اندھے پیا سے تے تہاڈا آواز آیا اجلس بیٹھ جا، جلے تسا فرمایا بیٹھ جا اساں دعا اپنے دل تو پوچھیا دل آکھیا محمد دی زبان آدھی پئی بہ ون اتھوں جے ہن اگا پیر چاچا تو تا اساں تواڈے دل وچ رانا کوئی محمد سونے دی زبان ہلے تے مومن دا دل آکھے بلے بلے۔ اللہ پاک دے پاک پیغمبر دی زبان جو کہ چلی اس واسطے اساں اتھائیں بہر اساں بھی وجہ چا ملی۔ اللہ کریم دے پیغمبر منبر تو لتھے اگا کے انہاں دوہاں دا متھا چم گدا تے اپنی انگل مبارک کیتی اتھے لاؤ، جڑے لاون لگے تے آکھن لگے اللہ دی قسم دیہاڑے قیامت دے تو کا تساں دعا کو میں انگلیاں نال پھٹ کے بیشت تے لا کے گھن۔ محمد رسول اللہ دی زبان کو اللہ نے قرآن بنایا ہے، بندہ ہر پہلو دے اندر اے چیز سوچ گیا کہ ساریاں زباناں غلط ہو سکدیاں، محمد دی زبان غلط نہیں ہو سکدی تے میرے محمد دی زبان دے مقابلے چ بھاویں پیر دی زبان آوے، بھاویں نبی ولی دی زبان آوے، بھاویں کسی اور پیغمبر دی زبان کیوں نہ ہوے، اس دنیا وچ چل سکدی ہے تے زبان محمد چل سکدی ہے اور کوئی نہیں چل۔ یہ اللہ دے رسول دی زبان تے بندے اعتبار کریں گے۔ اج اے حال نہ ہوندا تیرا ساڈا جڑا ہوندا پیا ہے، نہ گھراں دے اندر جان تے عزت، نہ دلاں دے اندر ایمان تے عزت، نہ معاشرے دے اندر ایمان تے عزت۔ انشاءاللہ ول زندگی ہوئی تو ول ملسوں، بیٹھے رہو
قرآن حدیث کی روشنی میں ہماری رہنمائی فرمائیں. ہمیشہ ننگے سر نماز پڑھنا جائز ہے کہ نہیں؟ ہمیشہ ننگے سر نماز پڑھنا ایک بے ادبی ہے، بدتمیزی ہے. کان رسول اللہ یکنا راسہ اکثر نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے سر میں ڈھک کے رکھتے ہیں. اتفاقاً ایسا ہو بنے تو الگ بات ہے، عادت نہیں بنانی چاہیے. جہری نماز میں امام کے ساتھ سورۃ فاتحہ پڑھنا بالکل ناجائز ہے. جہری نماز والا امام جہر کر رہا ہوئے اس وقت سننا فرض ہے. فرض نماز کے بعد امام کے ساتھ دعا مانگنا جائز ہے کہ نہیں؟ فرض نماز دا جل سلام پھر ونجے امام تے مقتدی ایک دوسرے کو جدا تھی گئے. امام اپنے واسطے دعا منگے، مقتدی اپنے واسطے ایک دوسرے کی انتظار نہ کریں. یہ پیکھو نکل ویندا جل سلام پھر ونجے. نیز نال یہ ہے کہ ہر کہیں دی ضرورت وکری وکری ہوندی ہے. کہیں کو رن دی ضرورت، کہیں کو ڈگی دی، کہیں کو کتی دی، کہیں کو کھوٹی دی. یا تو لسٹ بنا کے امام کو دیں جو ساری بہ کے گینے تو اتنے تھوڑی دوجی نماز دا وقت ہی ختم تھی ویسی. اس واسطے ہر کوئی اپنی ضرورت واسطے منگے. سلام پھرن دے بعد نماز وتر کی ایک رکعت پڑھنا جائز ہے کہ نہیں؟ بعض روایتاں دے وچ ایک رکعت آیا ہے، میں ترائے پڑھدا ہوں. اللہ کے گھر یعنی مسجد میں گلے غیبت کرنا ایک کتے دا کام ہے، انسان دا نہیں. ایک درخت ہے جس کا نام کیش ہے؟ بقین ہے. لگانا درست ہے کہ نہیں؟ ہاں لگانا درست ہے. بقین شدید کیڑا قصور ہے؟ لا جیڑا آکھے بھائی بقین دے لاون نال بندے مر ویندے وہ بندہ دائرہ اسلام تو خارج ہے. شریعت کی روح سے کیا عورت نکاح پڑھا سکتی ہے کہ نہیں؟ ہاں بھائی پڑھا سکتی ہے. کیا اعضاء مستورہ کے چھونے سے وضو ٹوٹ جاتا ہے؟ سارے اعضاء دے چھونے نال وضو نہیں ٹوٹدا. بعض ہے اگر ان دے اندر اشتہا ہوئے تھا. کیا قربانی 3 دن ہے یا 4 دن؟ بھائی چوتھا دیہڑا تساں آج کرو، میں تو فائدہ کرنا. بعض محققین فرماتے ہیں قربانی 10 11 12 13 ذوالحجہ کو ہے. بہرحال 13 کر لمن میں گوشت کا کوئی نہ کھا ساؤں دی مرضی. اس طرح 4 دن بنتے ہیں، یہ اس طرح 3 دن ہی بنتے ہیں. چوتھا دیہڑا کوئی نہیں. مہربانی کریں. اچھا یہ ہی نکاح کے اوپر نکاح کے اوپر نکاح پڑھنا کیسا ہے؟ جو مسلمان دوسرے نکاح میں شامل ان کا مطلب کیا حکم ہے؟ ان کے ساتھ قربانی کرنا کیسا ہے؟ بھائی اگر کسی بندے کو پتا ہے کہ اگے نکاح ہے، دعوت ہے، دعوت پکی ہوئی ہے، چلو ول میں گلا چلا بانا تو اگے نہ میں مسئلہ شروع اگر کی رکھ سکتا نہیں پہلے دعوت. ہاں جلدی چوا. اچھا بھائی مسئلے سنو، وہ کرا مسئلے. ہاں ہاتھ کھڑے کرو جڑے آدھے نہ کرو. اچھا گل سنو، تمہیں ایک میں کام دی ایک نعت بھی تو کو سنواؤں، ایک مسئلہ سنو. یہ ہے بھائی چپ کرو تو سامو. نکاح کے اوپر جڑے مسلمان آدمی ہیں، مسلمان تھی کہ ول کو پتہ ہے کہ ای عورت دا نکاح پہلے ہے تے اے جان بجھ کے تے ول نکاح دے اتے نکاح پڑھے. قرآن پاک ہے او مرتد ہے. من یتعد حدود اللہ، جے ہے پاک کہ نکاح اگے ہے، ٹوٹا نہیں، صحیح سالم ہے، تے ول جان بجھ کرا ہی نکاح دے اتے نکاح پڑھتا ہے. تے او بہن والے جڑے نہ کوئی پتہ ہا جو نکاح اگے ہے، نکاح پڑھن والا بھی مرتد دے وچ شریک تھیون والے مرتد. نکاح انہاں دے ٹوٹ گئے ہیں، انہاں دیاں زالیں جدے مرضی آمنے بھج ونجن، کوئی ٹھیکا کوئی نہیں. ہاں اگر جے کر نکاح شرعی طور تے بھئی ٹوٹ چکا ہے تے ول انہیں شرکت کیتی ہے تے کوئی زد تو میں انہاں کو گندا کرن واسطے آکھے تا ول او آپ مرتد دے جڑا آکھن والا ہے. گل یہ ہے نکاح ہوئے ایک مسئلہ وچ رہندا ہے، وہ یہ ہے کہ بعض لوگ تنسیخ دا دعویٰ کر کے نکاح توڑوا گھندے. کہ کر کے تنسیخ دا کر کے ول اوندا تنسیخ آئے دا چونکہ وہ اگوں اجازت دیندا ہے حاکم عادل بھائی اگاں جتھے چاہے شادی کر سکتے جی. شریعت دے نزدیک وہ نکاح نہیں ٹوٹدا.
شریعت وچ ہاں البتہ سپریم کورٹ دی عدالت ہائی کورٹ دی عدالت دا جج او اگر فریقین دے بیان گن کے تے وقت عورت دے نا دی تنسیخ کر دے تفریق تا او نکاح ٹوٹ ویندا ہے عام جڑا اے عدالتی طور تے اے چونکہ شرعی نکاح نہ ٹوٹدا شرعی نکاح نہ ٹوٹے تاں ول او شریعت دا نکاح تا میں رہ گیا اس واسطے مسلمان آدمی کو پرہیز کرنا ضروری ہوتا ہے کہ یہ تنسیخ والا نکاح ٹوٹدا نہیں وہ چونکہ باقی رہتا ہے اس واسطے اونجے اگوں نکاح تے نکاح کرن دا عدالت دا فتوی نہ لگ سی شریعت دا فتوی لگ سی اچھا ہوں نعت سناؤں نہ سن حالے ادھے حالے نہ دیکھو اتنے کہ آ بھائی نعت پڑھ نعت پڑھ علامہ ریکارڈنگ سینٹر جامعہ محمدیہ احیاء سنہ